تمام تعریفاں وصلی وحدہ لا شریک له واسطے جس نے اپنے پیارے حبیب پاک صاحب لولاک حضور احمد مجتبیٰ محمد مصطفیٰ علیہ تحیت و ثناء طفیل سانو نور ایمان عطا فرمایا۔ دعا ہے کہ اللہ جل وعلا آخر دم تک سڑ دلوں میں نور ایمان قائم دائم ثابت رکھے۔ واجب الاحترام میرے بزرگوں، دوستوں، نوجوان بھائیوں، جناب کے سامنے 21واں پارہ سورہ الاحزاب اس دی پہلی آیا مبارکہ تلاوت کر کے ثواب حاصل کیتا۔ آپ نے سنیا اور دل نے روشن فرمایا۔ بڑی محبت نال اس دی وضاحت سماعت فرماؤ۔ کریم رب نے ارشاد فرمایا، یا ایہا النبی، اے غیب دیاں خبراں دین والے محبوب، اللہ کولوں ایویں ڈردے رہو، ولا تطع الکافرین والمنافقین، نہ کافراں دی سنو تے نہ منافقاں دی سنو۔ ان اللہ کان علیما حکیما، بے شک اللہ علم والا بھی ہے، حکمت والا بھی ہے۔ اللہ احکم الحاکمین نے 3 گلاں دا ذکر فرمایا ہے اس آیہ مبارکہ دے اندر، بلکہ بہت زیادہ گلاں نے میں شارٹ ہینڈ جملے پڑھساں توجہ فرمانی۔ سب تو پہلا جڑی گل اللہ احکم الحاکمین نے ارشاد فرمایا محبوب سنیا 3 لوگ نہیں مندے بے غیب دیاں خبراں نہیں دیندا، یہ جاندا نہیں، جن دے کولوں میں نہیں لکیا، جن دے کولوں میں نہیں چھپیا، میں خدا اپنا پردہ نہیں کیتا، تو میں خدا ہو کے اعلان پیا کرنا، سنیا تو ایڈی شان والا ہے، تیرے تو میں کوئی شے لکائی نہیں، تیرے تو میں کوئی گل چھپائی نہیں۔ تائیں تے سیدی اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ ورضی اللہ تعالی عنہ نے تائیں تے ترجمہ فرمایا۔ جلے بھی ترجمہ پڑھنا ہے تسی قرآن پاک دا تے تسی ترجمہ کنز الایمان، کنز دا من ہوندا خزانہ، تے ایمان دا خزانہ جن دے وچوں یار دی محبت لبدی ہوے او تسی پڑھیا کرو، جتھوں یار دی محبت گھٹدی ہوے انہوں نہیں پڑھنا، کیونکہ طبیب کو جائیے نا تے شفا تے اللہ ہی دینی ہوندی ہے، لیکن سبب اللہ طبیب نو ڈاکٹر نو بنا دیندا ہے، حکیم نو بنا دیندا ہے۔ تو ایو جے کول نانا جاؤ جڑے اگلی بھی جان کڈ لوے، بلکہ ایو جے کول جاؤ جڑا اگلا بھی ایمان گھٹدا ہوئے ایمان پورا کر دے۔ تے ایمان پورا جے تسی کرنا چاہتے ہو تو پھر کنز الایمان شریف کا ترجمہ پڑھیا کرو۔ تائیں تے سیدی اعلی حضرت رحمت اللہ تعالی جتھے بھی یا ایھا النبی دا ذکر آیا آپ نے ترجمہ فرمایا، اے غیب دیاں خبراں دین والے محبوب، غیب دیاں خبراں دین والے محبوب۔ تو سب تو پہلا تے اللہ احکم الحاکمین نے ایک گل کی تھی، تو فرمایا سنیا میں رب ہو کے اعلان کرنا تیرے تو میں شے لکائی کوئی نہیں۔ ہن انے نو سید بلے شاہ صاحب فرماندے نے بھائی انے نو چا سیر کروایا تے سارا شہر وکھایا، جد پوچھیا کی نظری آیا تے کہندا کچھ نہیں نظری آیا۔ حضرت دی مقام تو انے نو پتہ نہیں لگدا جڑے سجاکھے نے، اور او انا کیے حضور تا دور ہونا، سجاکھا کیے حضور نبی کریم علیہ السلام دی محبت نال دل جڑا نہ سیراب ہوئے بھریا ہوئے، ہر ویلے یار نظر آوے، یار تو علاوہ اور کوئی گل نظر ہے۔ تائیں تمیہ محمد بخش رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں، جس تن عشق سماوے تے پھر نہیں اس نے جانا، گل بڑی پتے دیئے، گل بڑی دھیان نال سمجھن والی ہے۔ رب تعریفاں قرآن دے اندر پیا فرماندا ہے تے کائنات والے نو پیغام پیا دیندا ہے، میں یار نال پیار پیا کرنا، میں یار نال پیار کرنا، میرا یار ہے، تہاڈا بھی محبوب ہے، میرا بھی رسول ہے تے سارے رسولاں دا بھی رسول ہے، سارے نبیاں دا بھی نبی ہے، میرا بھی نبی ہے، آدم دا بھی نبی، میرا بھی نبی، حضرت نوح علیہ السلام دا بھی نبی، تیرا بھی نبی، میرا بھی نبی، نبیاں دا بھی نبی۔ میرے کریم رب نے فرمایا میں اپنے یار نال پیار پیا کرنا وا، میرا یار میرے نال پیار کردا ہے،
جڑا میرے یار نال پیار کردا ہے میں رب بھی اندے نال پیار کرنا سارے ملائکہ بھی اندے نال پیار کردے نے سارا جہان بھی اندے نال پیار کردا ہے سارا جہان بھی اندے نال پیار کردا ہے تائیں تے میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ پیار کردیاں ہویا پیار دا اعلان کردیاں ہویا فرماندے نے جس تن عشق سماوے تے پھر نہیں اس نے جانا اے جملہ تو تے میں مل کے پڑھنا ہے تاکہ یار دی بارگاہ دے اندر حاضری ہو جاوے انہاں منافقاں تے کافراں نو خبر ہو جاوے اے پاویں فلماں بنان والے ہون اے پاویں خاکے بنان والے ہون پاویں یار دیاں زبانی گستاخیاں کرن والے ہون پاویں قلم دے نال پاویں پرنٹ میڈیا دے ذریعے پاویں سوشل میڈیا دے ذریعے حضور دیاں ساڈے یار دیاں ساڈے محبوب دیاں گستاخیاں کرن والے ہون رب کائنات نے پیغام دے دیتا یا ایوہ النبیو اے غیب دیاں خبراں دین والے محبوب رب کائنات نے پیغام دے کہ کائنات والا نو ایک گل دس دیتی ہے میرا یار ہے میں یار نال پیار کرنا تو آڈا رسول ہے تو آڈا بھی حق پہلا حق تو آڈا اے وے کم نے اپنے کلمے پڑھن والے نال اپنے کلمے آلے رسول نال پیار کر دے جاؤ تائیں تے میاں صاحب سانو دعوت پہ دین نے فرما دینے جس تن عشق سماوے تے پھر نہیں اس نے سارے لب کھولیا جے آؤ مدینے طیبہ دے اندر چلیے یار دی بارگاہ دے اندر حاضری دے ویے مسجد دے اندر وجود نال تے آ گئے آج اب دل نال بھی اللہ تے اللہ دے رسول دے بارگاہ دے اندر حاضری پیش کریے جے رب ایڈا پیار کرتا ہے تے میں کیوں نہ پیار کریے رب پیا فرماندا ہے تیرا بھی رسول ہے تے میرا بھی رسول ہے تیرا بھی رسول ہے تے میرا بھی رسول ہے میں پیار کرنا رب ہو کے تے تو امتی ہو کے بھی پیار کردا چل تائیں تے پیار دا اعلان پہ کر دیں آجو سارے مل کے اعلان کر دے چلیے جس تن تے پھر نہیں اس نے جانا سونے باویں ملن ہزار پر ایسا نہیں یار ایسا جملہ بولیا جے پورے ورلڈ دے اندر تہاڈا پیغام چلا جاوے اے دنیا والےو اساں بے غیرت نہیں اساں بے ایمان نہیں اسی بے محبت نہیں بلکہ اسی انجی محبت اپنے رسول نال کرنے ہیں جی میں رسول کائنات دا رب اپنے یار نال پیار کرنے اپنے محبوب نال پیار پیا کردا ہے آئیں تے اسی دہران دے پہ ہیں سونے باویں ایک باری پورے ورلڈ وچ آواز جائے گی پوری دنیا وچ چھوٹی جی مسجد وچ آواز جاوے گی سونے باویں ہائے ملن ہزار آئے پر ایسا نہیں یار وٹانا جنہ یار نہیں وٹایا ان صحابہ کرام آندے نے جنہ یار نہیں وٹایا ان پہلے اہل بیت کرام آندے نے جنہ یار نہیں وٹایا ان یار دے خلفاء راشدین کہندے نے جنہ یار نہیں وٹایا انہاں نو بدر والے کہندے نے جنہ نے یار نہیں وٹایا انہاں نو احد والے کہندے نے اور جنہ نے یار نہیں وٹایا انہاں نو حنین والے کہندے نے اور جنہ یار نہیں وٹایا انہاں نو تبوک والے کہندے نے جنہ نے یار نہیں وٹایا انہاں نو جنگ یرموک والے کہندے نے اور جنہ نے یار نہیں وٹایا انہاں نو صلاح الدین ایوبی کیا کہندا ہے اور جنہ نے یار نہیں وٹایا انہاں نو محمد بن قاسم کیا جاندا ہے اور جنہ نے یار نہیں وٹایا انہاں نو محمود غزنوی کیا جاندا ہے اور جنہ نے یار نہیں وٹایا انہاں نے غازی المدین شہید کیا جاندا ہے اور جنہ نے یار نہیں وٹایا انہاں نو ممتاز قادری رحمت اللہ تعالی علیہ کیا جاندا ہے اور جنہ نے
نے یار نہیں وٹایا انہاں نو امیر المجاہدین علامہ خادم حسین رضوی کیا جاندا ہے جنہاں نے یار نہیں وٹایا بلکہ کل کراچی دے اندر اپنا سینہ تان کے فرمایا وہ 2 انچ دی گولی دے اتے مان کرن والے ہو اے سعد رضوی دا سینہ کھلوتا ہے آ جا اگر 2 انچ دی گولی نال میں تو ڈرامیں تے خادم حسین رضوی دا خادم سعد رضوی ڈرن والا نہیں اے جھکن والا نہیں کیونکہ رب نال بھی پیار کردا ہے رسول نال بھی پیار کردا ہے بابا جی دے مشن نال بھی پیار کردا ہے حضرات دی مقام انہاں دا کی پیغام سی انہاں نے سینہ تان کے کراچی دے اندر جلے گولیاں چلیاں انہاں نے گڈی دے اتر کے اپنا سینہ کھول کے اپنے کارکناں دے سامنے اے پورے ورلڈ دے اندر پیغام دے دیتا سونے باویں ہائے ملن ہزار پر اسا نہیں یار آواز دے جے تاکہ کافرن تک بھی آواز چلی جاوے ہر منافق تک بھی آواز چلی جاوے اور عاشقاں دا سینہ نور اللہ نور ہو جاوے عاشقاں دا سینہ چمک جاوے دل نور اللہ نور ہو جاوے زبانہ تے یار دا نہ آ جاوے سونے بھاویں ہے ملن ہزار پر اسا نہیں یار پاویں پی پی دی حکومت ہوئے پاویں نور لیگ دی حکومت ہوئے پاویں پی ٹی آئی دی حکومت ہوئے سانے نہ حکومتاں نال غرض نہیں سانو غرض ہے یہ کہ ساڑے یار دا دین تخت آ جاوے ساڑے یار دی عزت و نموز دا جڑا نا اے چرچا ہو جاوے کوئی جڑا کتا بھونکے نا میرے یار دی عزت و شان دے خلاف کوئی کتا بھونکے نا حضرات دی مقام اسی پیغام دیندے جاوانگے اسی پیغام کائنات والے انج دے مانگے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے پیاری صحابی جنہ دا نام ہے حضرت سیدنا محیسہ آئے میں قربان جاوا دوسرے بھائی دا نام ہے حویسہ انہ دا نام ہے محیسہ دوسرے دا نام ہے حویسہ محیسہ چھوٹے نے اور حویسہ بڑے نے محیسہ کلمہ پڑھ کے یار دا یہ اعلان بکر دینے سونے بھاویں اے ملن ہزار پر اسا نہیں یار پورا دھیان کریا جے میں گل جناب نال کردہ پہ آواں اسی الحمدللہ 15ویں صدی دے اندر قدم پہ رکھنے لیکن ساڑا مشن ہوئیے ساڑا جذبہ ہوئیے ساڑا ایمان ہوئیے ساڑی دیتی ہوئی یار دی شان ہوئیے اسی بالکل بدلانگے نہیں ہیں اسی گدلے نہیں ہوانگے اسا دوگلی پلیسی نہیں ہوانگے اسی یہ ہو جائے تخت و تاج دے ہوتے ایک باری نہیں ہیں کروڑ باری تھک کے کم آگے جتھے یار راضی نہ ہوئے جتھے یار دا مشن نہ ہوئے یار دی شریعت دا مذاق اڑایا جاوے اسی اس تخت و تاج دو حاصل کرنے والے نہیں ہیں بلکہ اسی یہی پیغام دے مانگے کہ حضرت مولا مرتضی حیدر کرار نے فرمایا دنیا ایک مردار ہے انہوں کھان والے کتے نے اسا اس مردار دے پیچھے جان والے نہیں اسی دے یار دے پیغام دے پیچھے جان والے یار دے پیغام دے پیچھے جان والے آؤ یار دے نام تے جانا نثار کرن والے آؤ وہ کل بھی کراچی دے اندر تقریباً 9 بندے زخمی ہو گئے اور انہاں زخمیاں دے وچوں ایک جڑا جامع شہادت نوش کر گیا نعرہ کی سی سونے بھاویں ہائے ملن ہزار پر اسا نہیں یا آ جاؤ جا کے سوشل میڈیا دے ہوتے جاؤ اے لبیک میڈیا سیل دے اندر جا کے بیکھو دے صحیح کہ میں اے جڑنا پاک سرزمین پارٹی والا مصطفیٰ کمال بدماش ایم دا بدماش آدمی ایک کی میں گولیاں چلوان دا پہ آئے لبیک یا رسول اللہ دے نام لہن والے آتے ایک کی میں گولیاں چل دیاں پیانے لیکن گولیاں چلن دے دوران وے نعرائی کوئی پہ لگ دائے سونے بھاویں ہے ملن ہزار پر اسا نہیں ایک بار
باری ذرا دلوں کر کے بولیا جے تاکہ مصطفیٰ کمال بدماش نو پتہ لگ جاوے اے صرف سندھ نہیں اے پنجاب نہیں حضرات دی مقام خیبر پختونخوا ہی نہیں بلکہ عرض پاکستان دے چپے چپے وچوں یہ باز آوے گی اسی بدماشی نہیں دے بدماشی دے قائل نہیں اسا نظام مصطفیٰ دے قائلاں اتی یار دی عزت و عظمت دے قائلاں اتی یار دے شریعت دے قانون دے نفاذ دے قائلاں اسا بدماشی دے قائل نہیں اسی یہ مسئلہ اندر بھی یہی گل کرانگے اسا بازاراں اندر بھی یہی گل کرانگے اسی چوکاں دے اندر بھی یہی گل کرانگے جڑی لبیک یا رسول اللہ دے قائد تے امیر نے کل سینہ تاڑ کے گل کی تھی او گولیاں تو ڈر کے یار دیاں گلاں چھڑاں گے نہیں سینہ تاڑ کے یار دیاں گلاں کرتے جاؤ یار دیاں گلاں کرتے جاؤں گے یار دا مشن کے لے کے چلاں گے اینا سارے غدارانوں تخت دار تک لے کے جاؤں گے سانو تخت تاج دی ضرورت نہیں سانو یار دی نگاہ تے یار دے دیدار دی ضرورت ہے یار دے نگاہ دی ضرورت ہے یار دے دیدار دی ضرورت ہے تو پھر اے بولنا پوے گا حضرات دی مقام سونے پاویں سارے بولے آجے للکار کے بولے آجے تاکہ کافرانوں پتہ لگ جاوے اے مسلمان نے اے یار دا کلمہ پڑھن والے نے اے غیرت نہیں بیچن والے اے ایمان نو داؤ تے نہیں لان والے بلکہ جتھے یار دے گل آ جاوے سارا کچھ قربان کر کے اے کہن والے نے سونے بھاویں اے ملن ہزار آئے پر اسا نہیں یار ایک باری پھر در للکار کے بولے آجے سونے بھاویں اے ملن ہزار آئے پر ایسا نہیں یار تو میں جنہ دو بھائیاں دا گل کیتا ہے گل کیتی ہے در توجہ فرمانا دو بھائیاں دا ذکر کیتا ہے ایک صحابی رسول دوجہ صحابی نہیں علی کلمہ نہیں پڑھیا ایک دا نام ہے حضرت محیسہ توجہ کرنی ہے تاکہ میں گل کر جاواں ایک صحابی دا نام ہے ایک بھائی دا نام ہے حضرت سیدنا محیسہ جنہاں نے بچپن دے اندر یار دا کلمہ پڑھ لیا یار دے بن کے رہ گئے حضرات دی مقام توجہ فرمانا وجود نال تے مسجد دے اندر آ گئے آج دل نال مسجد دے اندر آویے تے گل تاں بن دیئے حضرات دی مقام روح نال مسجد دے اندر آویے تے تاں گل بن دیئے یار دی عقیدت تے پیار نال مسجد اندر آویے تے تاں گل بن دیئے اے حضرت سیدنا محیسہ بچپن دے اندر مسلمان ہو گئے نے ایک دن میرے مصطفیٰ کریم نے فرمایا اے میرے پیارے صحابی اے فلانا یہودی میرے بارے بڑیاں غلط گلا کردہ ہے میرا دل لے کے تو انہوں قتل کر کے واصل جہنم کر دے جو ہے میرے مصطفیٰ کریم نے فرمایا یہ بڑا تنگ کردہ ہے بڑیاں گلاں کردہ ہے ابن سنیہ یہودی دا ناسی ابن سنیہ حضرت دی مقام فرمایا میرے مصطفیٰ کریم نے فرمایا اے محیسہ ان ذرا واصل جہنم اگلی گل کرا فرمایا ان واصل جہنم کر حضرت سیدنا محیسہ چلے جائے والے گئے اس یہودی نو واصل جہنم کیتا واصل جہنم کر کے جلے واپس آئے نے انہ دے بڑے ویر جنہ دا نام حضرت جنہ دا نام ہویسہ اے بعد مسلمان ہوئے جلے مسلمان نہیں ہوئے انہوں نے پتہ لگیا اس میرے ویر نے میرے یار نو قتل کر دیتا ہے میرے مصطفیٰ کریم دے صحابی نے انہوں قتل کیتا جڑا حضور دا گستاخ ہے مسلمانہ دے دلان دے ہوتے اے جڑا تکلیف دین والا ہے حضرات دی مقام بڑے ویر نو پتہ لگ گیا تے بڑا ویر کہنے لگا یہ تے میرا یار سی اسی انہاں کول قرضہ لیندے سے جی میں اسی کہنے ہیں یار اسی تے انہاں نو کچھ نہیں کہنا اسی انہاں کولو قرضہ لینے ہیں اسی انہاں کولو کی کریں گے ساڑی معیشت تباہ ہو جائے گی ملک پاکستان دیوالیہ ہو جائے گا حضرات دی مقام میں تھے گل کر جاما گل نوٹ کر لوے آجے جناب حضرت عمر بن عبدالعزیز گورنر نے خط لکھے حضرت عمر بن ثانی عمر دے سامنے گورنر نے خط لکھیا خط کے اندر کی لکھ دے جناب یہ کافر دھڑا دھڑ مسلمان ہوں دے پہنے اگر یہ سارے کافر مسلمان ہو جان گے اسی ٹیکس کندے کو لڑا
ٹیکس کندے کو لواں گے؟ جناب حضرت عمر بن عبدالعزیز نے خط کا جواب دیتا، خط دے اندر لکھیا، آپ نے فرمایا او بے ایمانا خیال تے کر، ساڈا نبی اس واسطے مبعوث ہویا، ساڈا نبی زمین تے اس واسطے تشریف لے آیا کہ وہ دنیا نو رب ول بلائے، ساڈا نبی دنیا تے اس واسطے نہیں آیا کہ مخلوق خدا دے اوتے ٹیکس لائے۔ تو جو ہے بھائی، تو جو ہے ٹیکس لان واسطے نبی نہیں آیا، رب ول بلان واسطے آیا۔ آپ نے نال تحریر فرمایا، نالے اے پیغام دیتا، نالے اے پیغام دیتا، جلے میرا یہ خط تیرے تک پہنچے، میرا خط تیرے تک، میرا خط تیرے تک، میرا خط تیرے تک پہنچے تو گورنر تو معزول ہیں، اپنا بوری بسترا چاہ کے واپس آ جاویں، سن تیرے جائے گورنر دی ضرورت نہیں، جن دے خیال دے وچ اے آوے جے کافر مسلمان ہو جان تے پھر معیشت کی میں چلے گے، اے حکومتہ کی میں چلن گیا۔ آپ نے جواب ارشاد فرمایا، معیشت انج نہیں چلدی، اے حکومتہ انج نہیں چلدیاں کہ ٹیکس لائے جان، لوگاں نوں لٹیا جاوے، بینک دے ذریعے لٹیا جاوے، ٹول ٹیکس دے ذریعے لٹیا جاوے، قرضیاں دی شرح بڑھا کے لٹیا جاوے، ان کر کے معیشتاں نہیں چلدیاں، ان کر کے حکومتاں نہیں چلدیاں۔ آپ نے فرمایا حکومت چلدی ہے اللہ تے اللہ دے رسول دے بھروسے دے اوتے چلدی ہے تے نگاہ نال چلدی ہے۔ تو جو ہے بھائی آج انہاں دھوکا تانوں دتا ہویا، ہن لے لو مزہ۔ ہن میں تے پتہ نہیں، میں کل میں جان کے نہیں پوچھا با تہاڈا کنا ہو گیا ہے، پٹرول کنا ود گیا ہے، تہاڈا ڈیزل کنا ود گیا ہے، میرے سامنے گلاں وی کردا رہیا، میں کناں وچ انگلیاں پا لیاں نے، میں کہ لو مزہ اور اگے ہوو، انہاں دے اگے ہوو جڑے تانوں بیچن والے، تہاڈیاں نسلاں نوں بیچن والے، وہ تانوں چنگے نہیں لگدے پے، جڑے دین دی گل مسجد دے اندر کرن، جڑے دین دی گل شریعت دی گل نظام مصطفیٰ دے نفاذ دی گل اے سرے بازار کرن، سرے بازار کر کے اے تختہ دار تے بھی گلے کرن، اے تانوں چنگا نہیں لگدے، تانوں چنگے اوہی لگدے پے نے جڑیاں تہاڈیاں نسلاں نوں میں گروی رکھ دیتا۔ جناب ساڈی معیشت تباہ ہو رہی، ساڈا جڑا ملک دیوالیہ ہو رہا ہے۔ میں آکھیا آج ملک ساری عوام تے حکمران اللہ دے حضور سر سجدے وچ رکھ لین، میں دیکھنا معیشت چلدی ہے کہ نہیں چلدی، کیونکہ چلان والا بھی ہوئے، پیدا کرن والا بھی ہوئے، پالن والا بھی ہوئے۔ تو جو ہے لوکاں دے مذاق بنا لے، لیکن میں گل دوجی پہ کردا سی، آ جا انہاں کھڑیاں وچوں نکل، انہاں پروپیگنڈیاں وچوں نکل، آ جا اس پچ دے اوتے آ جاؤ، اس پیغام دے اوتے اپنا دل پکا کر لے۔ اسی یار دیاں جی میں حضرت حافظ سعد حسین رضوی نے کل چلدیاں گولیاں دے سامنے گڈی وچوں نکل کے اپنا سینہ سامنے کر کے کائنات والا نے پیغام دے دیتا، اے دنیا والے ہو ایسا انہیں 2 انچ دی گولیاں تو نہیں ڈر دے، اسی ڈرنے ہیں رب تو بھی ڈرنے ہیں، یار دے رسول تو بھی ڈرنے، اسی انہیں گولیاں تو نہیں ڈرن والے، سن جھکا نہیں سکو گے، حضرت دی مقام ڈرا نہیں سکو گے۔ حضرت سیدنا محیصہ والی مثال پہ دیواں، اسا ڈرن والے نہیں، اسا جھکن والے نہیں۔ چھوٹے ویر نے یہودی نو قتل کر دیتا، جڑا حضور دا گستاخ تے قتل ہونے والا یہودی بڑے ویر دا دوست، جلے بڑے ویر نو پتہ لگیا حضرت سیدنا محیصہ چھوٹے سن، توجہ ہے پوری توجہ کریں، میں جملہ بول جاواں، حضرت سیدنا محیصہ چھوٹے سن تے بڑے ویر نو پتہ لگیا میرا یار قتل ہو گیا، تے چھوٹے ویر نو بڑے ویر نے پھڑ لیا تے نالے ماریا، نالے مار کے آندا تین پتہ نہیں اسی اندے کولوں قرضہ لیندے سی، کیوں مارے گل سمجھنا، کیوں مارے تین پتہ نہیں سی قرضہ لیندے سی اندے کولوں، تیری پیٹ دے اندر جڑی چربی ہے وہ اندے پیسے دی وجہ تو ہیں، ہن تک اندا پیسہ کھاندا رہے، اج تو قتل کر دیتا ہے۔ تے آپ نے فرمایا تینوں پتہ نہیں میرے یار دا غصہ، ایک بار جملہ ذرا چاہ کے بولے آجے تاکہ کافروں نو پتہ لگ جاوے، انہاں منافقوں نو پتہ لگ جاوے۔ آپ نے فرمایا او بھئی او میرے ویرا
تینوں پتہ نہیں میرے یار دا گستاخ ہے، میرے یار دا گستاخ ہے، میرے یار نے آرڈر فرمایا ہے تاں ہی میں انہوں قتل کر دیتا۔ اور اگلی گل بھی سنا دیواں، جلے دو میں ویر علیحدہ کر کے گل پہ کر دینے، علیحدہ منے گل پہ کر دینے، صحابہ نو انہوں دی گل دا کوئی نہیں پتہ لگدا پیا، اے آپ دے دونے بھائی کی گل پہ کر دینے۔ حضرت سیدنا محیصہ فرمان دینے ویرا ذرا آ صحابہ دی مجلس میں چل، میں تیرے نال گل کرنا چاہتا، توجہ میں گل کرنا چاہنا وا۔ حضرت سیدنا محیصہ فرما دینے تو تے میرے نال گل کیتی، میرا یار سی، تو تے میرے نال گل کیتی، اسی اندے کولو قرضہ لیندے سا، اسی اندے بڑے اے ساڈا بڑا محسن سی، اسی اندے بڑے احسان مند سا، سانو قتل کرنا نہیں سی چاہیدا، تے آج جدا کلمہ پڑھیا ہے جڑا ساڈا ایتھے بھی سفارشی، جڑا ساڈا قبر دے اندر بھی سفارشی، جڑا میدان محشر اندر بھی سفارشی، جنت دے اندر بھی جندے نور دیاں لاٹاں نال ساڈا سینہ روشن ہوئے گا۔ آپ نے فرمایا تین ان دی بیلیو دا ہی پتہ نہیں، میں اپنے نبی دے ہوتے اے تے کچھ بھی نہیں، سارا کچھ قربان کرنا۔ دو ماں دی گل ہوئی، توجہ ہے۔ حضرت سیدنا محیصہ نام یاد رکھے، محیصہ دوجے ویر دا نام کیے حویصہ۔ حضرت عظیم مقام دو میں گلاں پہ کر دینے، لیکن لک کے گلاں پہ کر دینے۔ حضرت سیدنا محیصہ نے فرمایا تو تے یہودی دے قتل دی گل کرنا ہے، آ جا میں ذرا امت محمدیہ نو پیغام دینا چاہنا، آ ذرا باہر۔ جلے صحابہ دی مجلس دے سامنے آ گئے، حضرت سیدنا محیصہ فرما دینے ہن جملہ پڑھنا چاہنا، جے حاضر ہو تو ایک بار ہاتھ جا کے کہو سبحان اللہ، اللہ جزا دے، لیکن جملہ ضائع نہ کرے آجے، توجہ فرمایا جے۔ اے میں کہ اندر یار مولویاں دے گلان دے پیچھے نہ چلے آجے، تے میں آکھے مولا دی گل دے پیچھے چل، رب کائنات دا قرآن پیغام دیندہ بھیا ایوہ النبی اتق اللہ ولا تطع الکافرین والمنافقین ان اللہ کان علیما حکیما۔ یار سنیا جے ڈرنا ہی تے بس میرے کولو ڈردا رمی، نہ کافراں دے سامنے نیواں ہونا ہے، نہ منافقاں دے سامنے۔ تو جو ہے حضرت سیدنا محیصہ ویر نو جملہ میں پڑھنے لگا، توجہ فرمایا، دل دے ہوتے لکھیا جے۔ حضرت سیدنا محیصہ صحابہ اکرام دی مجلس دے سامنے اپنے اس ویر نو لے کے آ گئے، جنہیں علی کلمہ ایک اچھی بولے جے کلمہ علی کلمہ نہیں پڑھیا، صحابہ اکرام دی مجلس دے سامنے لے کے آ گئے تے فرمایا میں امت محمدیہ نو پیغام دینا چاہنا ہوں، کی پیغام ذرا دل کھول، میں گل کرنا چاہنا۔ حضرت سیدنا محیصہ والی، حضرت سیدنا محیصہ اپنے بڑے ویر حویصہ نو لے کے مجلس صحابہ دے سامنے آ کے فرما دینے ویرا گل لے وے، میرے نبی نے فرمایا میرے گستاخ نو قتل کر دے، میں انہوں واصل جہنم کر دیتا ہے، اگر میرا سونا نبی یہ بھی فرماوے اپنے ویر نو قتل کر دے تے میرے سامنے ویر دی بھی ویلیو کوئی نہیں، میں یار دے نا تو ویر نو میں قربان کر دے۔ اینو کہندے نہیں ایمان، اینو کہندے نہیں پیار، اینو کہندے نہیں وفا۔ جلے حضرت محیصہ دی گل سنی بڑے ویر حویصہ نے آکھیا یار دا کلمہ پڑھ لے، جس یار نے تینوں یہ جذبہ دے چھڑے آئے، تینوں دس دیتا ہے بھئی یار تو بد کے اگے کوئی شے نہیں، او بڑا ویر نکے ویر دے ہتھاں تے کلمہ پڑھدا ہے، اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو ان محمدن عبدہ ورسولہ۔ اسی بھی اڑتے نہیں پیغام دینے آ، حضرت سیدنا محیصہ والا ہمیں کراچی والا ہنڈا ہوئے، حضرت دی مقام تبا میں کوئی حکمران ہنڈا ہوئے، اس یہی پیغام دے ماں گیڑا یار دا وفا ہے، اسی ہوں دے سارے تابعدار، یار دا ہے تے تابعداراں، وگرنہ کوئی تابعداری دا کوئی انتظار نہ رکھے، بس ایک کوئی گالے سونے باویں انج آواز آوے اوڑا ایم کیوں ایم دا گنڈا مصطفیٰ کمال ان تک کے پیغام چلا جاوے،
انڈیا تے گستاخ تے فرانس تے گستاخاں تک یہ پیغام چلا جاوے مسلمان دا ایک کوئی کعبہ ہے مسلمانہ دا ایک کوئی خدا ہے مسلمانہ دا ایک کوئی رسول ہے سونے باویں سونے باویں آئے ملن ہزار